السلام علیکم ویرو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ہووو گے۔ اللہ پاک سب نوں خیر خیریت نال رکھے تے اللہ پاک سب دے کاروبار چ برکت پائے۔ جیہڑے وی نویں یوٹیوبر آئے نیں، بنا رہے نیں، چینل بنا رہے، نویں توں نویں ویڈیو چاڑھ رہے نیں، اللہ پاک اوہناں نوں کامیاب کرے۔ تے میں اوہناں لوکاں واسطے ویڈیو بنا رہیا ہاں، یوٹیوب جیہڑے نویں بنا رہے نیں، کہ بیوقوف نہ بنو، ٹھیک ہے، ایہناں توں بچو۔ کس وجہ توں، اوہ وی تہانوں دسنے آں کہ جیہڑے یوٹیوبر نیں، جیہڑے بندے ویڈیو چاڑھ رہے نیں بئی ایس طرح کرو، تہاڈے ویو ودھن گے، سبسکرائبر ودھن گے، واچ ٹائم ودھے گا اینے دناں چ، ہفتے چ، 2 دناں چ، ایہہ سب جھوٹ ہے۔ ایہہ اپنے لالچ واسطے لوکاں نوں بیوقوف بنا رہے نیں تے اسی بن رہے ہاں، ٹھیک ہے۔ ایہہ جناب اپنے واچ ٹائم ودھانے واسطے، ویو ودھانے واسطے، سبسکرائبر ودھانے واسطے ویڈیو بناندے نیں کہ تہاڈا واچ ٹائم ودھدا، ایہہ ہووے گا، اوہ ہووے گا، سب جھوٹ ہے۔ تے لہٰذا تسی جیہڑا ہے نا، ایہناں توں پرہیز کرو، ویڈیو نہ ویکھو۔ تسی اپنی ویڈیو نوں اچھا ایڈیٹنگ کرو، اچھی ویڈیو بناؤ، اپلوڈ کرو، اپنی ہمت تے ویو لو، سبسکرائبر لو۔ تے دوسری گل ایہہ وے کہ کسے دا موبائل پھڑ کے تے سبسکرائبر نہ کرو، اوہ سارے سبسکرائبر ڈراپ ہو جاندے۔ یوٹیوب والا پاگل نہیں ہے، اوہنوں پاگل نہ بنایو۔ اپنی ہمت تے سبسکرائبر لو، ویو لو، ٹھیک ہے، لائک لو، جو وی کرنا ہے اپنی ہمت تے لینا جے، ٹھیک ہے۔ ایہناں دی ویڈیو ویکھ کے تسی آکھو بئی میں تے جلدی سبسکرائبر لے لاندا، واچ ٹائم بنا لاندا، نہیں، انج نہیں ہو سکدا، کیونکہ یوٹیوب نوں پتہ ہے کہ ایہہ تہاڈی اک ویڈیو اگر کسے بندے دے سامنے گئی ہے نا، انجان بندے دے سامنے، یوٹیوب اپنا کردا ہے سامنے، انجان بندے تے تہاڈی ویڈیو گئی ہے، اوہنوں واچ کرے گا، اوہنوں اچھی لگے گی، اوہ لائک we کرے گا، سبسکرائب کرے گا۔ اوریجنل سبسکرائب اور لائک اوہ ہوندا ہے۔ جیہڑا تسی کسے دا موبائل پھڑ کے آکھو بئی میرا سبسکرائب کر دے چینل، اوہ دو نمبر، اوہ غلط ہو جاندا ہے، کیونکہ اوہ یوٹیوب نوں پتہ وے کہ کس طرح سبسکرائبر ہے۔ ویڈیو ویکھ کے تہاڈا کوئی سبسکرائب کرے گا انجان بندہ، تسی کسے دا موبائل پھڑ کے اپنی ویڈیو واچ کر کے سبسکرائب کر دیو، اوہ وی غلط ہے، اوہ وی نہیں ہو سکدا، اوہ نہیں مندے اس گل نوں، ٹھیک ہے۔ تے لہٰذا اپنی مطلب ویڈیو اچھی چاڑھو، جیہڑی وی تہاڈی کیٹاگری ہے، فنی ہے یا ولاگنگ ہو، تسی ٹریول کردے ہو، تسی جو وی کردے ہو، ٹھیک ہے۔ لہٰذا اپنی جیہڑی ویڈیو ہے نا، اپنی ہمت تے چاڑھو، ٹھیک ہے، کسے دی گلاں تے نہ لگو۔ میں اس وجہ تہاڈے واسطے ویڈیو بنا کے لے کے آیا، کیونکہ مینوں وی 3 مہینے ہو گئے نیں یوٹیوب چینل بنایا، تے میں وی روزانہ ویہنا واں، ٹھیک ہے، کہ پاگل بنا رہے لوکاں نوں، ٹھیک ہے، اپنے ویو لے رہے نیں، آپی اتاں جا رہے نیں، سانوں تھلے لے رہے نیں۔ کیوں کہ اسی اوہناں دی ویڈیو ویہنے آں تے اسی اوہناں دی ویڈیو ویکھ کے اسی کوشش کرنے آں، انج کرنے آں، انج کرنے آں، ٹھیک ہے، اسی اپنے چینل نوں خراب کر رہے آں۔ لہٰذا جیہڑا نا پرہیز کرو، اپنی ویڈیو اپنی ہمت چاڑھو۔ موبائل بھلے تہاڈا کوئی کیہڑا ہلکا ہے یا چنگا موبائل ہے، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں ہے، ویڈیو تسی چاڑھدے رہو۔ روزانہ دی اپنی ٹائمنگ پوری رکھو اپنی، جس ٹائم تے تسی ویڈیو چاڑھنی اج، کل وی اسے ٹائم تے تساں ویڈیو چاڑھنی ہے۔ ایہہ نہیں کہ اج 4 وجے چاڑھی دیہاڑی تے کل جیہڑا اوہ شامی 6 وجے چاڑھ دتی ہے یا 7 وجے چاڑھ دتی، نہیں، نہیں، اپنا ٹائم پکا رکھو۔ اک ویڈیو چاڑھنی، دو چاڑھنیاں نیں، اوہ اپنی روٹین رکھو روزانہ دی۔ تے اک دن وچ جیہڑا چھٹی نہیں ہے تے یوٹیوب دے وچ بندہ آکھے وی اج میں نہیں چاڑھی، کل چاڑھاں دا، اس طرح وی نہیں جے ہوندا، کیونکہ اس طرح فیر چینل جیہڑا نا گرو نہیں کردا، تھلے ہوندا جاندا، ہوندا جاندا، فیر ویو گھٹدے جاندے نیں تہاڈے۔ لہٰذا پرہیز کرو ایہناں توں، ایہناں نوں نہ ویکھو۔ اپنی جیہڑی ویڈیو وے اوہدی ایڈیٹنگ کر کے چاڑھو، ٹھیک ہے، تہانوں اچھے ویو ملن تے۔ ٹھیک ہے جی، اللہ دے حوالے۔